بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں 15 منٹ کے لیے دعوت خطاب دیتا ہوں محترم جناب قاری کلیم اللہ ربانی صاحب، محترم قاری کلیم اللہ ربانی صاحب 15 منٹ کے لیے تشریف لاتے ہیں۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، امام القبلتین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، پہلے تے درد دل نال اے دعا فرمانا کہ جنہاں نے اے دینی پروگرام اندہ اہتمام کیتا ہے، اللہ تعالیٰ انہاں دے رزق اندر، اللہ انہاں دے کاروبار اندر خیر و برکت دا نزول فرمائے، اور اس پروگرام نو ساڑھے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات، اللہ رب العزت دی ذات نے ساری کائنات نو احکام الحاکمین نے بنایا۔ آسمان اتنا بڑا اللہ نے چھت بنا دیتا ہے، زمین نو اللہ نے بچھونا بنا دیتا ہے۔ اے ساریاں اللہ رب العزت دیاں بڑیاں تو بڑیاں نعمتاں نے جیڑیاں اللہ نے ساڈے واسطے بنائیاں نے،
کتے سورج نو چمکا دیتا ہے تے کتے چاند نو روشن چراغ بنا دیتا ہے، کتے ستارے چمکا دیتے نے۔ اے سارا کچھ اور ساریاں نعمتاں عطا کر کے اللہ رب العزت نے اے بات ارشاد فرمائی، او میرے بندے ہو، سورج میں بنایا تواڈے واسطے، آسمان میں بنایا تواڈے واسطے، زمین نو میں بنایا تواڈے واسطے، اے جانور نباتات تے حیوانات انہاں نو تابع کیتا تے تواڈے۔ اللہ رب العزت جی بالکل اسی طرح ہی گل لے، تسی ساری کائنات دا نظام انسان واسطے بنایا ہے۔ اللہ نے فرمایا پھر اے گل توجہ نال سن لو، جے اے میں سارا کچھ تواڈے واسطے بنایا ہے نا تے تانوں بنایا ہے تے صرف اپنی عبادت واسطے بنایا ہے۔ انسان دیاں نعمتاں تا بندہ گن ہی نہیں سکدا نا۔ اللہ احکم الحاکمین نے جنیاں انسانیت تے نعمتاں دتیاں نے تے کیتیاں نے، بندہ انہاں دا تا شمار ہی نہیں کر سکدا۔ قرآن میں تیرے عصمت تو صدقے جاواں، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو ارشاد فرما دے وہ نا، وَإِن تَعُدُّوا نعمت اللہ لا تحصوها۔ آنکھوں ذرا مل کے سبحان اللہ۔ قرآن نو سنو تے بڑے محبت تے پیار دے نال اظہار قرآن پاک دے نال کر دے جایا جے، اپنی اپنی محبت دا اظہار فرمان دے جایا جے۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دے نے، وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اور دنیا کائنات دے لوگوں، میں تواڈے تے بڑے احسانات کیتے نے، میں تواڈے تے بڑے انعام و اکرام کیتے نے۔ کتے آسمان نو تو آڈے واسطے بنا دیتا ہے، زمین نو تو آڈے واسطے بنا دیتا ہے، چاند تے سورج نو تو آڈے متی کر دیتا ہے، جانورات حیوانات نو اللہ فرماندے نے اسی تو آڈے تابع کر دیتا ہے۔ او دنیا کائنات دے اندر زندگی دے ایام گزارنے والوں، اللہ احکام الحاکمین نے اس ساریاں نعمتاں ساڈے واسطے بنائیاں نے، پر بندہ رات دن اللہ دیاں نعمتاں کھاندا رہندا ہے، صبح بھی اللہ دیاں نعمتاں کھاندا ہے، شام بھی اللہ دیاں نعمتاں کھاندا ہے، پر ساری کائنات دے لوگ مل جان، جن بھی مل جان، انسان بھی مل جان، پر اللہ دیاں نعمتاں نو گن سکدے؟ او گج کے بولو گن سکدے؟ ساری کائنات مل جائے اللہ دیاں نعمتاں نو شمار نہیں کر سکدے۔ اللہ دیاں نعمتاں نے نا بندہ انیاں وڈیاں وڈیاں نعمتاں نو نہ پلے، اللہ ذوالجلال والاکرام نے بنائیاں نے، پر آؤ نظرہ غور فرماؤ، انسان اپنے وجود تے نظرہ پا کے ویکھے، اللہ ذوالجلال فرماندے نے اے ساریاں نعمتاں، حیوانات اپنی جگہ تے، زمین و آسمان اپنی جگہ تے، چاند دا آنا تے جانا اپنی جگہ تے، سورج دا آنا تے جانا اپنی جگہ تے، اے ساریاں نعمتاں ایک پاسے کر لو، اینا اپنے وجود تے نظرہ پا کے ویکھ لو، اللہ ذوالجلال نے تینوں 5-6 فٹ دا جڑا قد دیتا ہے، ان دے وچ اللہ نے کنیاں نعمتاں پیدا کر دیتیاں نے، اے ہاتھ نے نا اے بھی اللہ دی نعمت نے، اے اکھاں نے نا اے بھی اللہ دیاں نعمتاں نے، اے پاؤں نے نا اے بھی اللہ دیاں نعمتاں نے، اللہ نے متھا چن ورگا بنا دیتا ہے، اللہ دا بڑا فضل و کرم ہے میرے بھائی، اے ساریاں اللہ دیاں نعمتاں نے، بندہ غور و فکر کردا چلا جائے، جدو بندہ انہاں ساریاں چیزاں والے ویکھدا ہے، پھر انسان اللہ رب العزت دا نافرمان نہیں ہوندا، پھر اللہ کولوں دور نہیں جاندا۔
بندہ اللہ کو دور اس واسطے جا رہا ہے کہ ساریاں گلاں بھول چکیا ہے میرے بھائی بندہ اس بندے وال غور کر کے ویکھے جنوں اللہ پاک نے ہاتھ تاں دیتے نے پر قوت گجائی پکڑن دیاں طاقتیں کوئی نہیں دیتیاں اللہ ذوالجلال والاکرام نے زبان تے عطا کیتی ہے پر بیچارے گل نہیں نہ کر سکدے بول نہیں سکدے بندے نوں نعمت دا پھیری قدر تے جناب اوندا مول دا پتہ چلدا ہے بندہ اگر دوسرے ول ویکھے اللہ نے دماغ بنا دیتا ہے اللہ ذوالجلال نے ہاتھ بھی بڑے سونے دیتے نے اکھاں تے منہ متھا بڑا سونا دیتا ہے پر اے بندہ چل ہی نہیں سکدا اے پھر کے دوسری طرف جا ہی نہیں سکدا اللہ ذوالجلال دی قسم ایسیاں کئی مثالاں ساڈے کول موجود نے پر آنا انسان ذرا غور کر تینوں تیرے رب نے کیوں تینوں تیرے رب تو کس چیز نے دور کر دیتا ہے اللہ فرماندے نے یا ایھا الانسان یا ایھا الانسان اے میرے بندے اللہ ذوالجلال والاکرام نا اپنے بندیاں نو مخاطب ہو کے کہہ رہے ہیں اللہ فرماندے نے یا ایھا الانسان او میرے بندے او انسان کی ہو گیا تینوں ما غرکا کی ہو گیا تینوں کس چیز نے دھوکے اندر ڈال دیتا تینوں کیوں دنیا دے پیچھے پہ گیا ہے کیوں دنیاوی زندگی دے پیچھے بہ گیا ہے ما غرک بربک الکریم تینوں تیرے رب تو کس چیز نے دور کر دیتا ہے اللہ اکبر اللہ میرے بھائی آؤ نا ذرا غور فرماؤ کون احکم الحاکمین دی ذات ہے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کلا بل تکذبون بالدین اللہ ذوالجلال فرماندے نے اور دنیا کائنات دے لوگوں اپنے وجود دے نظرہ پاؤ نا اس مالک نے ماں دے رحم دے اندر ماں دے پیٹ دے اندر تیرے چھوٹے چھوٹے ہاتھ بنا دیتے اللہ ذوالجلال والاکرام نے چھوٹیاں چھوٹیاں تیریاں اکھاں بنا دیتیاں کتے رب العالمین نے دماغ بنا دیتا کتے احکم الحاکمین نے تیرے رخسار نو تراش دیتا کتے رب العالمین نے پاؤں بنا دیتے ماں دے رحم دے اندر کتنا بڑا او کاریگر ہے کتنا بڑا او کاریگر ہے کہ ماں دے رحم دے اندر اس طرح کر کے انگلاں بناندا جا رہا ہے سبحان اللہ میرے بھائی اے ساریاں نعمتاں اللہ رب العالمین دیاں اللہ دا شکریہ ادا کریا کر اور اے شکریہ ادا کرنا بہترین طریقہ اللہ دے گھر وچ آیا کر اللہ دے سامنے چکن والا بن جا اللہ رب العزت دے سامنے اپنی پیشانی نو رکھن والا بن جا اس مالک نے اس ساری کائنات دا نظام بنایا تے تیرے واسطے رات بنائی تے تیرے واسطے دن بنایا تے تیرے واسطے اور تینوں بنایا تے اپنے سامنے جھکن واسطے بنایا ہے اللہ اللہ فرمان دے نے تارے آندے بال دے نے چراغ تیرے واسطے او نعمت ہے نے کہ نہیں کیوں جی اللہ سانو نعمتاں دا شکریہ ادا کرن دی توفیق عطا فرمائے اے نعمتاں نے اللہ دیاں غور کریا کر تدبر کریا کر فکر کریا کر کہ تاریاں دے بال دے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے نے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے اللہ اکبر اللہ اور فرمان دے نے مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے کیوں جی پیندے ہو کہ نہیں پیندے ہو
ऐं हौली हौली बोल दो जिवें बिल्कुल ही नहीं पींदे पींदे हो कि नहीं ओ खालस नहीं लभदा चलो पानी वाला तो लभदा ही है ना पींदे हो कि नहीं अल्लाह सानू सारियां नू अपनी खालस नेमतां अता फरमाए मेरे भाई गौर फरमा लो फरमांदे ने मज्जां दुध देंदियां सफेद तेरे वास्ते और मक्खियां बनांदियां ने शहद तेरे वास्ते आओ ना जरा गौर करो आ दिन तेरे वास्ते आ रात तेरे वास्ते रात दियां रानियां रुवेल तेरे वास्ते घाह उत्ते पैंदी आ तरेल तेरे वास्ते आओ ना दसा मैं तुहानू ये सारियां मखलूकां ये सारियां नेमतां आसमान ते जमीन वालियां नेमतां इंसान दे ऊपर अल्लाह रब्बुल इज्जत ने जेड़ियां कीतियां ने इन्हां सारियां नेमतां नू बंदा एक बारी भुल जाए ना अल्लाह जुल जलाल दी कसम एक नेमत नू याद कर लवे मैं उस नेमत दी तरफ इशारा करदा जावां फिर अपनी गल खत्म कर देवां फरमाया लक़द मन्नल्लाहु अलल मोमिनीन इस बास फीहिम रसूलम मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही वयुज़क्कीहिम वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा वइन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन इंदा तर्जमा की ओ की नी कीता रब ने कबूल तेरे वास्ते ओ की नहीं कीता रब ने कबूल तेरे वास्ते एक आमिना दे लाल जा रसूल तेरे वास्ते ऐ सब तो बड़ी नेमत है अल्लाह सानू इस नेमत दा अल्लाह शुक्रिया अदा करन वाला बनाए और ए नेमत दा शुक्रिया बेहतरीन शुक्रिया कि उस रसूल दी ताबियादारी कीती जाए उस पाक पैगंबर दे पीछे चलिया जाए अल्लाह मैनू तुहानू किताब व सुन्नत दे मुताबिक जिंदगी बसर करने वाला बनाए आमीन वाखिर दावन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन जज़ाकुमुल्लाहु खैर जज़ाकुम मैं तुहाडे जज्बात भी देख रहा सा अल्लाह ताला इस नौजवान दे जोरे बयान दे अंदर मजीद बरकत अता फरमाए।